السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. میرے عزیز دوستو، اج اسی کھڑے ہاں سامنے احد پہاڑ دے بالکل نزدیک، اور احد پہاڑ دی میں الگ ویڈیو بنانی ہے جی، لیکن اس وقت جو میں ویڈیو بنا رہا ہوں میں تھانوں وہ جگہ دکھا رہا ہوں جڑی چار دیواری سامنے جالی والی دیکھ رہے ہوں، کہ اس پہاڑی دے اللہ دے نبی دے اس جنگ دے وچ اللہ دے نبی دے دنتانے مبارک شہید ہوئے تھے. دند مبارک شہید ہون تو بعد اللہ دے نبی جتھے آ کے بیٹھے تھے، اے او جگہ ہے جڑی تسی دیکھ رہے ہو، اس دی زیارت کر لو. جالی والی جگہ جڑی چار دیواری بنی ہوئی ہے، آ والی جگہ، اے اللہ دے نبی ایتھے آ کے بیٹھے تھے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اے جگہ میرے دوستو جتھے اللہ دے نبی دے دند شہید ہون تو بعد اللہ دے نبی اس تھان دے اتے آگے بیٹھے تھے، جگہ کور کیتی ہوئی ہے، تے بڑی مشکل دے نال ریور میرے دوست شہباز احمد مل گئے تھے. الحمدللہ انہوں نے زیارت کرائی ہے، اللہ انہوں نے جزائے خیر دے. اے تسی بھی زیارت کر سکتے ہو، بہت گھٹ سماں ملتا ہے. سامنے احد پہاڑ نے بالکل نزدیک، وہ جڑاں چ کھڑے ہاں. درود شریف دا ورد کرتے رہو. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم.